پاکستان تے انڈیا چ، پوری دنیا چ پنجابی دے ساریاں نالوں وڈے شاعر نیں۔ اودھر ایہناں نوں آ گیا جی۔ ہاں جی، ایدھر وی تے اودھر وی۔ کہ اپنے سارے، ہاں جی، ہاں۔ جیہڑے قبیلہ، کنبہ، خاندان، بچے، بال بچے ساریاں نال ملے۔ ساریاں نال ملے۔ آ تو کی محسوس کیتا، پرانی زندگی اور اج دی زندگی جیہڑی نویں ہے، ایہدے بارے چ تہاڈا کی خیال ہے؟ ودھیا جی، اوتھے لوکاں نال ہی ٹائم لنگھا لیا تے موہ پے گیا۔ میرے بھتیجے وی ہیگے آ چار پنج۔ اوتھے؟ ہاں، اوہناں کول رہنا میں۔ اچھا۔ تے مینوں لوک کہندے وی توں مل کے آ ضرور۔ اچھا۔ فیر آ جی پر۔ تے ہن تے رہ وی نہیں نا سکدے تے اوتھے چنگا لگدا ہے۔ ہاں۔ اوہی چنگا لگدا جتھے ساری زندگی گزاری۔ ہاں جی، ہاں جی، باہلا موہ کردے آ، بہت زیادہ۔ رون لگ گیا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ تے تاہیوں مل کے آؤنا۔ اچھا، ایہہ ہن تہاڈے کول جا رہے نیں؟ مطلب کہ 4 مہینے ہو جان گے اینے چراں دے وچھڑے ہوئے۔ فیر اودھروں فیر لوا لاں گے ایدھر نوں۔ اچھا۔ فیر آ جاں گے اوہناں کول رہ کے تھوڑا جیہا چر۔ اچھا، اچھا۔ آئے آں۔ اچھا، اچھا۔ آنا جانا لگیا رہے۔ ایدھر وی ہو گیا نا ہن کم۔ ہاں، کم ظاہر ہے کہ ہن تے ایہہ جاگ پیا سارا، جو پنگ رہیا سی اوہ وڈا ہو گیا سب کجھ۔ ہاں جی۔ اچھا۔ چھوٹا جیہا سی جمے۔ جی، جی۔ 6 مہینیاں دا ہی سی اودوں میں۔ اچھا۔ جدوں ایہہ ایدھر آ گئی۔ تسی اودوں کنے سال دے سو، سن 47؟ 6 مہینیاں دا۔ سن 47، 6 مہینے دے سی۔ ہاں جی۔ تے تہانوں کس طرح یاد رہیا؟ تے لوکاں نے مینوں پالیا پولیا۔ تے جیہڑے میرے مامے سی، اوہ آ گئے سی۔ اوہناں دے منڈے سی جیہڑے، اوہ چھوٹے والے سی۔ فیر میں اوہ پالے، ویاہ ویوہ کرے اوہناں دے ساریاں دے۔ اچھا۔ تے ہن گاہاں اوہناں دے جیہڑے جواک اے، اوہ وی گبھرو ہو گئے۔ اچھا۔ تے ہن کڑیاں وی ویاہیاں دو۔ محبت، پیار، ہاں جی۔ گوڑھا؟ پورا جی۔ اچھا۔ آئے بیٹھے ایتھے بارڈر تے۔ اچھا۔ چھیتی آ جا، ساڈا جی نہیں لگدا۔ اچھا۔ ہاں، میں کہیا چل ہن میں مل آؤنا کیہڑا۔ ٹھیک۔ مہینہ 2 مہینے لا کے آؤں گا۔ ہاں۔ تے فیر آ جاں گے۔ ملی ہن باہر۔ آیا تاں میرے تاں سکیریاں والے سارے ایدھر ہی آ۔ ایہہ میرا بھائی آ، ایہدے بھتیجے آ، ایہدے منڈے آ چار۔ جی، جی۔ اوہ وی میرے بھتیجے آ۔ تے کڑیاں ایہدیاں، اوہناں نوں وی مل کے آیا۔ اوہ جتھے جتھے ویاہیاں ہوئیاں، ہاں، سارے جا کے آیا۔ اچھا، اچھا۔ تے پنڈ دا کی ناں ہے؟ پھولے والا جی۔ ہیں؟ پھولے والا۔ پھولے والا۔ ہاں، بٹھنڈا لگدا۔ بٹھنڈا لگدا نال۔ اچھا، اچھا، اچھا۔ اوتھے جیہڑے تہاڈے سجن جنہاں نے تہانوں پالیا، اوہ تہاڈے نال بہت پیار کردے؟ باہلا کردے جی، جنا وی کہہ دے۔ اچھا۔ بہت زیادہ۔ تے بڑی خوشی دی گل ہے تہانوں مل کے۔ مینوں وی بڑا چاء چڑھیا کہ چلو میں اج تہانوں سلام کر کے آواں تے بزرگاں نوں وی ملاں۔ ہاں جی۔ دوویں ویر اکٹھے ہوئے ہو انہاں چراں بعد۔ جنہاں نے مینوں پالیا نا اوتھے، جی، جی۔ اوہ جی پٹواری لگیا وا۔ اچھا۔ قانونگو بن کے سی۔ اچھا۔ تے اوہناں دا کی ناں ہے؟ اوہدا ناں درشن پٹواری آ۔ درشن پٹواری۔ ہاں، اوہدا منڈا جیہڑا اک، اوہدا ناں میں تاں لو فیر کالا ہی کہہ دینا میں۔ میرے ولوں اوہناں نوں جا کے ست سری اکال وی کہنا تے سلام وی کہنا۔ کروں گا جی سارا کجھ۔ ہاں، بس اوہناں نوں کہنا کہ تہاڈی بڑی مہربانی، تہاڈیاں محبتاں کہ تساں اک ساڈے بزرگ نوں بچپن توں ایتھوں تک لے کے آئے، تہاڈیاں محبتاں۔ سارا کراں گے، میں سارا کروں گا۔ سلامت رہن۔ بالکل۔ ہاں۔ تسی نمبر دے دیو آپدا، ناں دے دیو۔ ٹھیک ہے۔ تے میں اوہدے کولے ساری گل کروں گا۔ ٹھیک ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک، ٹھیک۔ اوہ میرا بہت کردا۔ میرا خیال ہے کہ ہو سکدا ہے کہ جو پڑھے لکھے نیں، پنجابی جاندے نیں، اپنی گرمکھی۔ پنجابی جاندے آ۔ ہاں، تے بس فیر اوہ میرا خیال ہے کہ اخبار آؤندا اوہناں کولے، نت بس فیر ناں اوہناں نوں پتہ ہوئے گا انشاءاللہ۔ ہاں۔ بڑا اچھا لگا۔ ہاں جی، بہت۔ جیندے رہو، سلامت رہو۔ بابا جی۔ تے اوہناں نے اج کنے وجے جا رہے ہو؟ اج 1 وجے، میں تاں 2 وجے نوں جاواں گے۔ اوتھے بارڈر تے جانا ہے؟ ہاں، ہاں۔ بائی روڈ جانا نا؟ ہاں، ہاں۔ اوتھوں فیر تسی اوتھے اک جگہ تے جانا۔ ہاں۔ اوتھے چادر چڑھاؤنی آ، اوہ کسے بابا صوفی برکت علی صاحب دربار گئے سی نا، تے اوہناں نے جیہڑے اگوں نیں، اوہناں نے بڑا پیار کیتا، اوہناں نے چادر دتی وی ساڈے بزرگاں دے چاڑھ کے۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ اوتھوں فیر پنڈ نوں چلے جاواں گے۔ ہاں، دعا کرو کہ جیہڑیاں محبتاں نیں، ایہہ ہن ہمیشہ لئی قائم رہن اور اسی اک دوجے نوں ملدے رہیے، پیار کردے رہیے، محبتاں دیندے رہیے، محبتاں لیندے رہیے، تاکہ ساڈے چ اوہ تک اوہناں نے چادر وی دتی آ مینوں۔ اچھا۔ اوہناں نے کہندے وی اوہناں بزرگاں دے اتے پاؤنی آ، سانوں یاد کرنی اوتھے۔ ایہہ تہاڈے جیہڑے درشن سنگھ جنہاں نے تہانوں پالیا، ہاں جی، جوان کیتا، ہاں جی۔ ایہہ میں اوہناں لئی تحفہ تہانوں دے رہیا۔ اچھا۔ ایہہ لے کے جانا تے اوہ درشن صاحب جیہڑے نیں، اوہناں نوں میرے ولوں دینا۔ دے داں گے۔ اودھر ذرا ویکھو۔ ہاں جی، اج جیہڑے ساڈے بزرگ، اسمِ گرامی نام؟ سکا خان۔ سکا خان۔ ہاں جی۔ بابا جی؟ محمد صدیق۔ محمد صدیق۔ محمد؟ صدیق۔ محمد صدیق صاحب۔ لو جی، اج سکا خان صاحب اور محمد صدیق صاحب، جیہڑے اودھروں سکا خان صاحب آئے سن ایدھر، اوہناں دے نال ہن محمد صدیق صاحب انڈیا جا رہے نیں، یعنی کہ چڑھدے پنجاب چ جا رہے نیں۔ تے اسیں بڑی خوشی کہ ساڈے واسطے، بڑی محبت اوہناں دی وی تے ایہناں دی وی، جنہاں نے ایہناں دی پرورش کیتی اور ایتھوں تک لے کے آئے۔ ساڈے ولوں اوہناں نوں ست سری اکال تے سلام۔ ایہہ جیہڑے ساڈے ایتھے اوہ نوجوان گبھرو ناصر ڈھلوں صاحب بیٹھے نیں، ہاں جی۔ ایہناں نے تہاڈے دوناں ویراں نوں ملایا ان چ، 70-75 سال بعد۔ ایہناں دے بارے تہاڈا کی خیال اے؟ ٹھیک اے؟ بہت جی چنگا۔ ایہہ کیسے نیں؟ بہت چنگا کہنا میں تاں۔ ایہہ چنگے بندے نیں؟ بڑا چنگا۔ ساڈے نوجوان چنگے نیں؟ ہاں جی، پورے چنگے آ۔ تے فیر دعا کرو ایہناں لئی کہ رب ایہناں نوں لمی حیاتی دیوے۔ کہہ رب نوں وی ایہناں دا بالکل ہی صحیح کرنا۔ صحیح کردے کم۔ لو فیر۔ رب دیوے سب کجھ۔ بالکل صحیح گل۔ جیوندے رہو۔ اسیں تاں بڑیاں دعاواں دئی۔ ہاں، بس بس۔ لو فیر ایہہ رکھو تے ایہہ درشن سنگھ صاحب نوں جا کے میرے ولوں پیش کرنا تے کہنا جی بابا نجمی تہانوں ایہہ۔ لو جی، سارے سجناں نوں بڑی بڑی مبارک۔ تہاڈا ناں؟ بابا نجمی اتے لکھیا اے۔ سارا کجھ اے جی۔ ہاں، ایہہ کتاب دا ناں اے۔ ٹھیک اے جی۔ ہاں، اک دو شعر سنا دینا، جیہڑے اسیں کہندے آں کہ ایہہ جیہڑیاں دوریاں نیں، ایہہ فاصلے نیں، ایہہ وچھوڑے نیں، ایہناں نوں ختم کرو۔ تے دو شعر نیں میرے کہ جیہڑی اج اسیں اکٹھے بیٹھے آں، اوہدے حوالے نال کہ خبرے کل ملے نہ موقع فیر اکٹھیاں ہوون دا۔ خبرے کل ملے نہ موقع فیر اکٹھیاں ہوون دا۔ کل دیاں وی اج ہی گلاں کر جائیے تے چنگا اے۔ واہ واہ۔ کل دیاں وی کجھ اج ہی گلاں کر جائیے تے چنگا اے۔ تے اوہ میرے درشن سنگھ نوں کہنا کہ میرا پیغام اے کہ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں۔ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ بالکل۔ تے صدیاں وانگوں۔ جی، جدوں اقبال پڑھدا اے، میں، مینوں نہیں سد لیندا کولے۔ اچھا۔ اوہ تہاڈے گرمکھی چ، شاہ گرمکھی چ اخبار آؤندا اے؟ بہت زیادہ، میں تاں نہیں جاندا۔ ہاں۔ میں تاں انپڑھ ہیگا۔ ہاں۔ اوہ کہندا میرے کول ہی بہہ جا۔ جی نہیں لاؤندا اوہ۔ اچھا۔ ہاں۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا، لہو تے تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ تے توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا، میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ جیندے رہو، سلامت رہو، رب ہور حیاتی دیوے تہانوں۔ ساڈے واسطے بڑی خوشی تے آنر والی گل اے۔